السلام علیکم دوستو، خوش آمدید تہاڈے اپنے یوٹیوب چینل پنجابی شوق چ۔ تے سب توں پہلے دوستو، اج دا دن اپنا 12 ربیع الاول، عید المیلاد النبی، سب دوستاں ویراں نوں مبارک ہووے، ڈھیر ساریاں خوشیاں مبارک ہون اور دعا ہے کہ اللہ تعالیٰ سانوں اس دن نوں اپنا عقیدت احترام نال اور پیار محبت نال اپنا منان دی توفیق دوے۔ تے باقی جیہڑے دوست ویر نیں اپنی یوٹیوب the family, اوہناں نوں وی، باقی جیہڑی اپنی یوٹیوب the family ہے، سارے دوستاں ویراں نوں ڈھیر سارا دن مبارک ہووے۔ تے نالے سوچیا کہ چلو دوستاں دے نال تھوڑا جیہا اج اپنا ایہہ کمنٹس دے رپلائی وی ہو جان۔ موبائل تے نہیں ٹائم لگدا بعض دفعہ چینل تے تہانوں رپلائی کرن لئی، تے اس کر کے سوچیا کہ کوئی ایسا شیڈول بنائیے کہ جتھے بندہ اک دوسرے نال کانٹیکٹ دے وچ روے، سوال کرن والے نوں پتہ ہووے کہ میرے سوال دا جواب آئے گا اور سانوں پتہ ہووے کہ سانوں سوال آیا، اسیں اوہدا جواب دینا۔ تے اسے ویڈیو دا دوستو اج آغاز کرن لگے آں جی، ٹھیک ہے۔ 19 تاریخ صبح نوں ویڈیو بنا رہے آں جناب، اللہ خیر کرے۔ تے تہاڈے نال اج ارسلان بھائی تہاڈے اپنے پنجابی شوق والے جناب۔ تے چلدے آں دوستو فیر ویڈیو دی اپنا طرف۔ پنجابی شوق دے نال سبسکرائب کر دیو، لائک کر دیو تے کمنٹ کر دیو تے دوستاں نال شیئر کر دیو۔ ڈاگز دے حوالے نال جیہڑا کوئی تہاڈا دوست شوقین ہووے، اوہنوں ساڈا چینل لازمی شیئر کریا کرو۔ تے آؤندے ہن ویڈیو طرف دوستو۔ فیر سب توں پہلے جناب آپاں کمنٹس کھول لینے اپنے، ٹھیک ہے۔ کوشش کراں گے جنے زیادہ زیادہ کور کر سکیے، زیادہ لمبی ویڈیو نہ ہووے تاکہ دوست دیکھن والے بور وی نہ ہون۔ تے گلٹیر فیمیل کراس کروانے اپنے سبسکرائبر پہ اس ویڈیو دے اوپر کمنٹ آیا جی، بہت خوبصورت ارسلان بھائی، آپ بہت نائس اور خاندانی بندے ہو، اللہ پاک آپ کو سدا خوش و آباد رکھے، زندہ باد۔ جزاک اللہ جناب، شکریہ۔ ڈاکٹر شکیل خان جناب سانوں کمنٹ کر رہے نیں۔ اس توں اگے بلی پپی اویلیبل فار سیل، صرف اک بلی پپی رہ گئی۔ جیہڑی کل ویڈیو لائی، صداقت حیات بھائی دا اپنا سانوں اوہتے آنسر آیا جناب، کمنٹ آیا۔ شہزادے ویر نیں اپنے، ہر ویڈیو تے کمنٹ کردے نیں صداقت بھائی۔ صداقت بھائی سلوٹ تہانوں۔ تے مونسٹر سیلا کا ایک نیا فرینڈ آ گیا، نائس ویڈیو بھائی جان، keep it up good work۔ سید شاہ سانوں کمنٹ کر رہے نیں جناب، 6 گھنٹے پہلے ایہناں دا کمنٹ آیا وا۔ سید شاہ ایہہ اوہ بندہ جیہڑا ہر چینل تے ہر ویڈیوز دے اوپر کمنٹ کردے نیں۔ جے ایہہ مینوں بندے لبھ جان جناب، تے میری کوشش ہوئے گی ان شاء اللہ تعالیٰ میں ایہناں دے کول، ایہناں دے گھر جاواں، ویڈیو بناواں تے دوستاں نوں دکھاواں کہ ایہہ بندہ جیہڑا انتہائی ڈاگ لور آ، ہر کسے دی، ہر چینل دی ہر ویڈیو ویکھ کے کمنٹ لازمی کردے نیں۔ سید شاہ بھائی، تہانوں دوواں ہتھاں نال سلام۔ تے اگے آؤ جی، میرے وولف رومیو کی ویڈیو دے اوپر کمنٹ آیا 6 گھنٹے پہلے۔ طاہر احمد کمنٹ کردے نیں، یہ بچے رومیو کے ہیں؟ کسی اور کتی سے بھی رومیو کے بچے ہیں آپ کے پاس؟ اللہ آپ کو خوش رکھے، رپلائی ضرور دیں، شکریہ۔ جزاک اللہ جناب طاہر بھائی۔ طاہر احمد بھائی کمنٹ کردے نیں، طاہر بھائی نہیں، 1.5 سال دی عمر چ رومیو مر گیا سیگا۔ رومیو دے کوئی بچے نہیں ہوئے ہیگے، ایہنے کسے کتی نوں کراس نہیں کیتا اج تک، بالکل بچہ ہی سیگا۔ نیکسٹ آؤ جی، اپنا بلی پپی اویلیبل دے وچ، یہ نہ ہو کوئی آپ کو کسٹمر ٹرینڈ نہ ہو اور بچہ ضائع ہو جائے، اینڈ I hope آپ مائنڈ کرنے کی بجائے بات کو فالو کریں گے، اسٹے بلیسڈ۔ بالکل صحیح گل کہی ہے کہ اکثر لوک چھوٹا زیادہ بچہ لے لیندے آ، مر جاندا۔ زاہد ارشاد بھائی کمنٹ کردے نیں، زاہد بھائی ویری گڈ، غصے والی کوئی گل نہیں، اچھی گل ہوندی۔ ڈیئر بردر، اس کی ڈیورمنگ بھی ہونے والی ہے، بچہ بہت کمزور حالت میں ہے، اس کو رائس قیمہ ڈائٹ دیں، جب A1 condition ہو جائے تب سیل کریں۔ ٹھیک ہو گیا جناب زاہد بھائی، اینا ٹائم ہوندا تے کیہڑی گل سی جناب، ویڈیو اینے دناں بعد اوہدی لائی ہے۔ بہرحال تہاڈا ایہہ سجیشن بہت اچھی ہے جناب، جزاک اللہ، شکریہ۔ محمد یاسین بھائی 8 گھنٹے پہلے سانوں کردے نیں کمنٹ، نائس ویڈیو۔ تے عثمان رانا، ویک بہت ہے۔ بالکل عثمان بھائی، ایہناں نے ماں دا ددھ نہیں بچیاں نے پیتا، اس کر کے جناب ایہہ ویک نیں بچے، پہلے دسیا گیا سیگا۔ تے انیل جٹ کمنٹ کردے نیں، بچہ بہت کمزور بیمار لگ رہا ہے، ہیوی بون نہیں ہے۔ جناب بچہ بیمار ہووے تے بیمار جانور کھاندا پیندا نہیں ہیگا، تسی چیک کر لو آ کے، ٹھیک ہے۔ اگوں جیہدی قسمت چ اوہنے لے لینا جناب۔ پیسے وی تاں معقول جیہے منگے جے، ہیوی بون سٹرکچر ہوندا، 40-45 ہزار دا بچہ سیگا۔ اگوں داؤد اعوان کمنٹ کردے نیں، ہمارا بھی سیل کروا دیں، یہ نہ ہو ہم پھر دوسرا لینا ہے۔ داؤد بھائی، میں تہانوں کمنٹ چ رپلائی وی کیتا سیگا کہ تسی مینوں ویڈیو بھیجو کیہڑا جانور تہاڈے کول۔ عدنان ارائیں VVIP جناب کمنٹ کردے نیں، ٹھیک ہے۔ وقاص علی، 15,000 لے لو۔ نہیں وقاص بھائی۔ چوہدری تنویر اج کل ماشاءاللہ اپنی ہر ویڈیو تے کمنٹ کر رہے نیں۔ سلام ہے تنویر بھائی تہانوں، بہت محبت دے رہے ہو تسی سانوں اج کل۔ کامران ملک، مونسٹر روسیلا دی ویڈیو دے اتے، نائس بھائی نائس۔ تے علی ٹی وی تے 17 گھنٹے پہلے میرا وولف رومیو کمنٹ کردے نیں، لکھ لعنت۔ ٹھیک ہے جی، میں کہیا تہاڈے تے وی لکھ لعنت۔ مونسٹر روسیلا کا ایک نیا فرینڈ آ گیا ہے، دونوں کی موجیں۔ محسن رضا اٹلی سے، ہاں جی بھائی، چوریاں بڑھ رہی ہیں ہماری سیالکوٹ سائیڈ پہ بھی۔ بالکل جی، ہر پاسے ہی جدوں بھکھ پینی تے چوریاں ودھنیاں ہی آ نا فیر۔ مونسٹر روسیلا کا ایک نیا فرینڈ، صداقت حیات اگین کمنٹ، گڈ۔ تے اعجاز ڈوگر زرعی فارم کمنٹ کردے نیں، "بھائی وولف کہاں سے ملے گا؟" اعجاز بھائی، ایہدی تہانوں ویڈیو بنا کے ان شاء اللہ تعالیٰ میں ڈیٹیل نال دیواں گا، تسی میرے نال کانٹیکٹ کر سکدے او، مگر صرف جنوری فروری وچ تہانوں بچے ملن گے۔ اگین سعید شاہ دا کمنٹ، "نائس ویڈیو بھائی جان، keep it up good work, thanks." جی جزاک اللہ سید شاہ صاحب۔ ٹھیک اے جی، تے اگے آؤ، تھلے ہن جا رہے آں آپاں جناب۔ اوتھے کمنٹ کردا بندہ آفتاب اسلم، "میڈیا بالکل حرام کھانے والے لوگوں سے بھرا ہوا ہے، سب کے سب بے غیرت اور بے شرم ہیں۔" ایہہ رومیو وولف والی ویڈیو تے کمنٹ آیا ایہناں دا۔ بالکل جناب، تہاڈی گل صحیح اے، تہانوں وی گھٹ دے تا جی۔ علی الطاف، "I love wolf." بالکل جناب، اسی وی تہاڈے ورگے ای آں۔ سمپل لائف نے کمنٹ کیتا، "ارسلان بھائی جی، رومیو دی دکھی کہانی سن کے دلی دکھ ہویا۔" جناب بہت شکریہ سمپل لائف صاحب، ساڈے دکھ چ شریک ہون دا۔ پری پیکر وی کہندے، "بہت دکھ ہوا رومیو کا، لعنت ہے پاک کے ہمسایوں پر۔" نہیں یار، ہن سارے معاملہ ختم ہو گیا، ہن چھڈو۔ تے بہت بڑا نقصان ہوا۔ بلی کہندا جی سیڈ اے۔ تے فیر وولف دی ویڈیو تے کمنٹ آیا محمد موسیٰ دا، "بھائی میں نے آپ کو صرف پنجابی ہونے کے ناطے سے سبسکرائب کیا۔" لو you جناب محمد موسیٰ بھائی۔ ایسے کر کے اسی ٹھوس پنجابی بولی دی اے تاکہ کئی دوستاں نوں، پردیسیاں نوں اپنے ملک دی بڑی یاد آؤندی، ساڈیاں گلاں سندے تے تھوڑا جیہا سکون ہو جاندا۔ مہدی محمد، "بے غیرت لوگ جانوراں تے وی ظلم کردے نیں، زہر ڈال دتا، لعنت ہے ایسے لوگوں پر۔" چلو چھڈو جناب، اللہ اوہنوں ہدایت دیوے۔ ریسکیو انجرڈ فیمیل اک ویڈیو لائی سی کہ میں بیمار کتی سیٹ کر کے، بالکل سیٹ کیتی سی اوہ۔ تے گرو گیمنگ نے کمنٹ کیتا، "زبردست۔" اگے گرو گیمنگ نے کمنٹ کیتا، "جناب مونسٹر کول کتی کراس کرانی اے، بچہ جوڑا تہاڈا پکا۔" جی ٹھیک ہو گیا جناب۔ اگے وولف والی کمنٹ تے کردے نیں ویڈیو تے وسیم انصاری کمنٹ، "اچھے انسان ہو، پریا پنچایت کے اصول بھی جانتے ہو آپ، ویری گڈ۔" جی جزاک اللہ اپنا وسیم انصاری بھائی۔ اللہ پاک آپ کی امی جان کو جنت الفردوس میں اعلیٰ مقام اور جگہ عطا فرمائے، آمین ثم آمین۔ بہت شکریہ وسیم انصاری بھائی تہاڈیاں نیک دعاواں دا جناب۔ عباس رضا بھائی پرائس، ٹھیک اے، پرائس میں کہندا نا مینوں کال تے پچھ لیا کرو یا واٹس ایپ تے پتا کر لیا کرو۔ سعد فاروقی کہندے، "آپ کی لاپرواہی ہے غلط ارسلان بھائی، آپ کو پتا ہے کہ یہ جو جانور خونخوار ہوئے ہوتے ہیں تو آپ کو احتیاط کرنی چاہیے تھی۔ یہاں سٹیلا اپنے چسکے میں ہے، وہاں بلی بیچارہ اس کی بھین نکالی ہوئی ہے۔" ٹھیک اے، راتی وی مینوں سمجھ نہیں لگی ایہنے کی کہیا کمنٹ دے وچ۔ اوہدا کہن دا مقصد آ کہ غلطی تہاڈی، میں کہیا سی بالکل جناب غلطی میری اے، میری وجہ توں ای کم پیا وا۔ باقی دیکھو نا، گل ایہہ ہوندی جدوں وقت آیا ہووے نا، اودوں کون روک سکدا ہوندا۔ تے حمزہ طاہر، سلام۔ وعلیکم السلام حمزہ بھائی۔ حمزہ بھائی وی اپنے کھوڑیاں والے دے رہنے والے نیں، ہر ویڈیو تے کمنٹ کردے آ۔ سمیر بھائی کہندے نیں، "نمبر بھی دے دیا کرو یار۔" نمبر بھائی صاحب ہر سکرین دے اپر ہوندا۔ کچھ تسی پرانیاں ویڈیو ویکھی، بالکل جرمن شیفرڈ ڈاگ کینل، وارم ریڈ لائن، اودوں میں سکرین تے نمبر نہیں سی چلاندا ہیگا، ہن میں سکرین تے نمبر چلانا ہیگا۔ یار ارسلان بھائی، بہت دکھ ہوا ہے یار بلی کی، میں نے ساری ویڈیو دیکھی تھی، بلی قابو آنے والا تو نہیں تھا، پتا نہیں کیسے آ گیا۔ ایہہ شمیر شاہ بھائی، ایہہ نا اپنا جدوں دو جوڑا لگ گیا سی نا، جوڑے نے ماریا وا، ویسے تے نہیں سی قابو آنے والا اوہ۔ تے فیر تہانوں پتا اک اوہدیاں راشکیاں نہیں سی ہیگیاں، جیہڑے دند ہوندے نیں نا سوئے مین، ایہہ اوہدے بھرے ہوئے سی، ٹٹے ہوئے سیگے۔ اگے آ جاؤ جی، اپنے ریاست بھائی سعودیہ توں، ریاست گجر، "بہت افسوس ہوا مگر آپ کی لاپرواہی پر غصہ بھی بہت آ رہا ہے۔" بالکل ریاست بھائی، تہاڈی گل صحیح اے، نکی جیہی ساڈی غلطی دی وجہ توں نقصان ہو گیا، مگر جے غلطیاں نہ ہون تاں فیر نقصان کتھوں ہوندے نیں، دسو؟ کرسٹیانو رونالڈو، "بلی ڈاگ لگڑ سی، اس واسطے گلٹیر کولوں مر گیا، مونسٹر سیل کر دو۔" ایہہ جی کرسٹیانو رونالڈو نے سانوں نا جی باہروں بہہ کے سانوں بھیجی اے جی اپنا سجیشن۔ تے بلی لگڑ نہیں سی، پنج تپنیاں سی بلی دیاں، بلی دے دند نہیں سی ہیگے اس وجہ توں۔ السلام علیکم بھائی، گھر میں رکھوالی کے لیے ایک ڈاگ چاہیے تھا۔ میں تہانوں کہیا سی رائے تحقیق رل کے دسو اپنی ریکوائرمنٹ، فیر تہانوں دساں گے۔ رکھوالی دے ڈاگ وی بہت کردے آ، پہلے اپنی ریکوائرمنٹ دسیا کرو، تہانوں کداں دا جانور چاہیدا، کداں دی راکھی کروانی اے۔ عبداللہ گمان، ارسلان بھائی دی گریٹ، اپنا بڑا پیارا ویر، ٹھیک اے، ادھروں اپنا گوجرے توں ہر ویڈیو ویکھن والے، ہر چینل دی۔ ناصر خان، بہت دکھ ہوا ارسلان بھائی۔ بہت شکریہ ناصر خان بھائی وی اپنی اکثر ویڈیو ویکھدے نیں اور کمنٹ کردے نیں۔ تھلے فیر عبداللہ ملک، بہت افسوس ہوا ارسلان بھائی۔ جی عبداللہ بھائی، تسی آئی ڈیاں بدل بدل کے وی سانوں کمنٹ کردے او جناب، اسی پھڑ لیا تہانوں مگر فیر وی۔ بہت افسوس ہوا نفاست رضا جی، بالکل۔ ریمبو پاک، بلی گلٹیر زیادہ خطرناک ہوندا اے کیا بلی توں؟ دیکھو، تیز زیادہ ہوندے آ، بلی سست ہوندے آ۔ ویسے بلی تے گلٹیر دا جیہڑا کراس ہوندا، اوہ زیادہ ظالم ہوندا ایہناں نالوں۔ بہرحال، گلٹیر دا تے بلی دا جوڑ کوئی نہیں ہیگا۔ بلی سست ہوندے، گلٹیر تیز بہت ہوندے آ۔ MARSN comment کردے نیں، "No dark colour, no pending, no big head, no top line." Okay brother, ٹھیک ہو گیا۔ جیہڑی جرمن شیفرڈ کتی دی ویڈیو لائی سیگی، کہندے جی نہ ایہہ چ کوئی ٹاپ لائن آ، نہ ایہدے وچ کوئی بینڈنگ آ، پینڈنگ لکھیا اے نا، بینڈنگ لکھنا سیگا۔ ٹھیک اے جناب۔ اچھیاں چیزاں اچھے پیسے، ماڑیاں شیواں ماڑے پیسے۔ اگے آنے آں جی، سمیر وار، بہت افسوس ہوا۔ حارث وارث، ایہہ آئے نیں فتح پور توں اپنے ویر، مونسٹر تے بس بہت بدتمیز اے۔ بالکل جناب، تسی وی گلٹیر دے شوقین او، سمجھ سکدے او اس چیز نوں حارث بھائی۔ شہریار کھلر، جیہڑے کتی کراس کرا کے لے گئے سی، کمنٹ کردے نیں، جیو مونسٹر۔ شہریار بھائی کمنٹ کردے نیں، جیو مونسٹر۔ زاہد صاحب کہندے، ویری سیڈ۔ اگے اللہ داد ساہو، السلام علیکم جی، میں میڈیکل اسسٹنٹ ہوں اسلام آباد میں، میں نے وہاں بلی ڈاگ رکھا ہوا ہے، الحمدللہ مجھے کوئی مسئلہ نہیں ہے، لوگ ڈرتے ضرور ہیں کہ ڈاگ بہت بڑا ہے۔ جی، بہت اچھی گل اے جناب عالی تہاڈی، اپنا اللہ داد ساہو بھائی، اللہ تعالیٰ تہاڈے شوق نوں سلامت رکھے۔ تے جناب ارسلان، ولایتی کب بچے دے گے؟ ولایتی کا بچہ ایک لینا ہے، پیسے کتنے تک ہو سکتے ہیں؟ اجے کتی کراس نہیں ہوئی، جدوں کراس ہوئے گی ویڈیو چینل تے اپلوڈ ہو جائے گی، جدوں بچہ ڈیلیور ہون گے اودوں ریٹ دی گل ہوئے گی۔ وجے کمار، ارسلان بھائی بہت زیادہ دکھ ہوا۔ وجے کمار نوشہرہ توں، ایہناں دی ویڈیو وی اپلوڈ کرنی اے۔ ایہناں نے اک بلی بچہ سیل کیتا سیگا۔ ایہہ ٹھیک اے، ایہہ اپنے ہندو مسلک نال تعلق رکھدے آ، ٹھیک اے، مذہب دے نال۔ تے ایہناں نے اپنے کول پہلی دفعہ کسے ہندو نے اپنے کولوں جانور خریدیا، اوہ وجے کمار نیں۔ ایہناں دا آپاں ویڈیو وی اپلوڈ کراں گے، بڑے اچھے بندے آ جناب۔ نواز دی کینل کلب کہندے نیں، مونسٹر سیل کرنا؟ میں کہیا جی نہیں سیل کرنا۔ مومو ویری، اگے جی اپنا سیڈ the emoji بھیجی ہوئی اے۔ بہت افسوس ہوا جی۔ اوہ ڈاکٹر صاحب، بہت افسوس ہوا بلی کا سن کے۔ سکندر رؤف بھائی نوشہرہ توں، بڑے اچھے اپنے بھرا، اپنے ویر سجن۔ سیفی بھگوان، بد نسلیاں بندہ کسے کم دا نہیں، انسان چاہے ہووے، زبان اے بس جی، نہیں تے اوہ بندہ ای نہیں۔ بس بہت گالاں کڈھن نوں دل کر رہیا وا۔ باقی بھائی تسیں چنگا کیتا ویڈیو بنائی، ورنہ ہر کوئی کہندا کہ سیل کرنے آلے دے وچ ای مسئلہ سیگا۔ جی بالکل، ایہناں نے کمنٹ کیتا جیہڑا اک میں بڑی دیر پہلے بلیک بلی بچہ سیل کیتا سیگا تے اوہ بندہ نا فرانس دا سی، فاروق آباد دا۔ مینوں کہہ کے ایموشنل کر کے تے بھائی صاحب بندے نے میرے پیسے کھا لئے، ایداں ہو گیا تے میں اوہدا بچہ منگوا لیا تے اینڈ آ کے بھائی صاحب اوہنے اپنا بچہ منگوا لیا تے مینوں نہ پیسے بھیجے نہ بندہ لین آیا، فیر میں کراچی اعجاز بھائی نوں سیل کرتا سی۔ ڈوگو ارجنٹینو breed the message ہے، بھائی اس کے بچے کی پرائس تو بتا دیں۔ ڈوگو ارجنٹینو 1.5 لکھ توں بچہ سٹارٹ ہوندا ایہدا پاکستانی پرائس دے وچ۔ صداقت حیات، ماشاءاللہ، اگین صداقت بھائی دا کمنٹ۔ علی علی، بھائی جی تسیں کمال او، لو you. Love you to علی علی۔ علی خان، جیو تلہ گنگ۔ ایہہ قاری صاحب دی ویڈیو تے کمنٹ آیا، جیہڑے اپنا اوہ کتا خریدن آئے سی ساڈے کول پوائنٹر روزیاں دے وچ، اوہناں دی۔ سمیر ونگن بھائی، پرائس بچے 45,000 روپے دا اک بچہ ملے گا، جرمن شیفرڈ جیہڑا اک ای رہ گیا۔ شکیل حیدر، please give the address of Lahore. ایہہ میں کنفرم کر کے تہانوں دس سکدا واں، کیونکہ میری ٹیلی فونک ای رابطہ وا، میری ملاقات نہیں۔ ملاقات اک دفعہ ایتھے ہوئی سی فیصل آباد، مگر میں لاہور گیا نہیں سی۔ ارسلان بھائی، بلی کتا پرفیکٹ کوالٹی کے ساتھ کس پرائس میں ملے گا جی، میل بچہ؟ شبانہ زین، ایہہ جناب تہانوں ملے گا بلی بچہ جیہڑا اچھی کوالٹی دے وچ، اچھی بلڈ لائن دے نال، 35، 40، 45، 50 ہزار دی رینج وچ، جیہدے ماں پیو دا پتہ ہووے، تسلی آلا ہووے۔ ہنٹر بھائی، ڈوبرمین کا پپیز لیں۔ بھائی، ڈوبرمین دے پپی ہلے نہیں ہیگے۔ Hunter gaming. رسول خان بھائی، مجھے فری میں چاہیے ایک جوڑی شوق کے لیے، سوات پاکستان پر تجھے میں بچے دوں گا، جرمن شیفرڈ۔ نہیں بھائی، فری دے وچ کوئی وی نہیں دیندا ہیگا۔ میں وی خرید کے دینا واں۔ دعا کرو اللہ سانوں اینا دیوے کہ اگانہہ تہانوں لے لے کے فری فری دیئی جائیے۔ قیمت کا اندازہ بتا دیا کریں، 40 یا 50 یا 60، کتنی مہربانی ہوگی۔ ٹھیک ہو گیا مدثر عباس بھائی۔ بلال اصیل 586 کمنٹ کردے نیں، بھائی اس کا ریٹ کیا ہے؟ جناب، 45,000 روپیہ۔ رانا شاہ منج، نائس بریڈ بھائی، کیا ڈیمانڈ ہے؟ راجہ احسن، تھلے آ جاؤ جی۔ ایہہ لو بھیجیا جناب آپاں نوں جرمن شیفرڈ دی ویڈیو تے۔ مومو جی، good guy, honest person, good price, he gives you what he shows you. ایہہ کہندے نیں جناب، اچھا لڑکا وا، ایماندار لڑکا وا، جیہڑی چیز تہانوں مطلب دیندا وا، دکھاندا وا، اوہی تہانوں دیندا وا اچھی قیمت تے۔ سعد بن جمیل، بھائی اگلی ویڈیو کب آئے گی؟ انشاءاللہ تعالیٰ جلد آئے گی جناب اگلی ویڈیو وی اپنی۔ شاہ جی کہندے نیں، گڈ ورک بردر۔ تے رانے دے اپنے شوق، بھائی مجھے ایک بچہ دے دو۔ کیہڑی شے دا بچہ دے دئیے جناب؟ بلی دا۔ رانا جی، لے لو تسیں بچہ۔ ٹھیک اے۔ ایہہ انیل جٹ بھائی اگین کمنٹ کردے نیں، لال نکر والے بھائی، ہا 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 ہا۔ اوہ جیہڑی جرمن شیفرڈ دے 5 مہینے دی ویڈیو بنائی سی نا، اوہدے وچ میں کہیا سیگا لال نکر والے بھائی۔ اگین فیر اپنا شاہ ہوناں دا کمنٹ ہیگا جناب۔ تے دوستو، کوشش کیتی کہ تہانوں اج دے وچ کافی دوستاں نال کانٹیکٹ اپنا کرن دی، کافی دوستاں دے ریپلائی کیتے، باقی جنہاں دوستاں دے رہ گئے ہون، ناراض نہ ہوئیو۔ انشاءاللہ تعالیٰ آپاں ون بائی ون بناندے جاواں، کیونکہ ہن بہت نیچے جانا پینا سی، بہت زیادہ کمنٹ ہو جانے سی، ویڈیو کافی لمبی ہو جانی سیگی۔ اس طرح دا کوئی سوال ہووے، تسیں سانوں سوال کرو، انشاءاللہ تعالیٰ تہانوں اچھے طریقے نال اوہدا جواب دیواں گے دوستاں دے نال اک ویڈیو دی صورت دے وچ۔ اک ایگزامپل دی صورت چ جنا کو اپنا تجربہ ہویا شیئر کراں گے۔ جے تسی کوئی دوست ایکسپیرینس رکھدا وا تاں ویڈیو بنا کے اپنا تجربہ، اپنا کلپ، اپنیاں گلاں سانوں شیئر کرے، اسی ان شاء اللہ تعالیٰ اپنے پنجابی شوق تے اپلوڈ کراں گے۔ اس دے نال اجازت چاہنے آں دوستو۔ آخر چ گل کردے جائیے کہ پنجابی شوق چینل صرف ڈاگ سیل کرن واسطے نہیں، پرچیزنگ واسطے وی ہے۔ تہاڈے کول اگر کسے وی قسم دی کوئی بریڈ دے بچے ہوندے نیں، تسی کوئی ڈاگ سیل کرنا چاہندے ہو، نمبر میرا سکرین تے چل رہیا ہوندا وا، تسی میرے نال کانٹیکٹ کرو، اسی تہاڈے کول پرچیز وی کر لاں گے۔ یعنی ساڈا کم خالی سیل دا نہیں، ظاہری بات اے پرچیز کری دا تے سیل کری دا نا۔ تے اس کر کے تسی کوئی جانور سیل کرنا چاہندے ہو، تسی ساڈے نال اس کر کے وی کانٹیکٹ کر سکدے ہو۔ سانوں اچھی جیہی اوہدی اس طرح موبائل کر کے نا، اس طرح موبائل کر کے اچھی جیہی اوہدی ویڈیو بنا کے بھیجو، ٹھیک ہے۔ تے اپنا نال اوہدی ہیلتھ وائز جیہڑی ہیگی آ، اوہدے کھان پین the video بنا کے بھیجو، اوہنوں چلا پھرا کے ویڈیو بنا کے اچھی جیہی بھیجو۔ جے بچے نیں تہاڈے کول تے سانوں اوہدے ماں باپ دکھاؤ، ان شاء اللہ تعالیٰ اسی تہاڈے کول حاضر ہوواں گے، تہاڈے گھر بیٹھ کے ویڈیو بناواں گے اور نالے تہاڈے کول بچے پرچیز کراں گے۔ اجازت چاہنا ایہدے نال۔ ویڈیو اچھی لگی ہووے لائک کر دیو، جیہڑا کوئی دوست چینل تے نواں ہے سبسکرائب کر دیو۔ ملدے رہواں گے اسے طرح نال۔ دعا کردے آں کہ اللہ تعالیٰ ساریاں نوں خوش رکھے، تندرستی دیوے۔ تے سردی آ رہی ہے، اپنا بہت بہت خیال رکھیو۔ فیر اللہ حافظ۔